بڑا سونا انج نہیں بھائی مل کے کہو ہے درد گرانے دا جی ہے بڑا سونا ہے درد گرانے دا جی ہے بڑا سونا بھئی ہے درد گرانے دا جی ہے بڑا سونا بھئی ہے درد گرانے دا جی ہے بڑا سونا ہے درد گرانے دا جی ہے بڑا سونا آمین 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 ہم حیدر دے گھرانے دا جی یہ بڑا سونا میری ملت نوجوانوں آجی اس سونے دا ذکر کرنے واسطے کٹھے ہوئے ہیں انہاں دا ذکر کرنے واسطے کٹھے ہوئے ہیں جڑے سارے سونے جننے سونے سننا پر رب کعبہ دی قسم ہے انہیں محمد عربی دے دین تو سارے ہی وار دیتے مڈیر شریف آنے والے ہو جڑے درخت نو 18 سال پانی دیتا ہوئے نا وہ بوٹا وڈن نو دل نہیں کرتا حسین نے جڑے اکبر نو 18 سال پالے آسی میں تانے کربلا جو اکبر محمد دی دین تو وار دیتا کچھ سوکھا سی اکبر وار 18 سال ام لیلہ نے پال کے واہ سیدہ میں رنگ نہ دے وہاں تھوڑا شہزادہ کے برائے نا بابے دکھے کی تھی بابا آج میں 18 سالہ ہو گیا سینے لگا کے پھر مایا جی ماشاءاللہ پتر عرض کی تھی بابا میں 18 سال کا دیکھو جب مگے آتے نہیں اب پتر چمکے آئے نا کرو پتران دے منہ چمکے آئے میرے تو آڈے بڑے لاڈ لینے پر کسے دے دے لاڈ لیتے نہیں جڑے حسین دے لاڈ لے عرض کی تھی بابا میں کدے کو جب مگے آتے نہیں شاہ جی میرے امام نے 18 سال پچھلے جھانتی مار کے دیکھا تے خیال آیا یہ لاڈلہ تے پوری کائنات ود کے بیٹی نے تے کدے منگے کچھ نہیں پکڑ کے سینے لگا کے فرمائے بابے دیئے جانے کدے مانگ کے بیختے تھا میں دو جہاں تیری ظلف دے کنڈل تو وار دے وہاں میرے نانے دیئے تصویریں ہاتھ جوڑ کے عرض کی بابا میں کچھ نہیں لینا ہے میں کربلا جامع دی بس اجازت لینا ہے میں کتابہ پڑھیا کہ میرے امام کربلا دے میدان دو مرتبہ غش کھا کے زمین تے گرے سن پہلی بار اردو جدو حضرت شہزادہ علی اکبر اجازت لینا ہے تو دوسری باری جدو حضرت امام قاسم حسن دا پتر جدو اجازت لینا ہے اس ویلے میرے امام غش کھا کے زمین تے ڈگ پے پتر نے باپ دے قدم چم چم کے جگایا امام نے اٹھ کے سینے لگا کے تے پیار نہ سمجھا کے فرما دے اکبر پترا تو اجے باپ نہیں نہ بنیا انہوں نہیں پتا باپ دیا امیدہ پترہ تو کیویں دیا ہوں دیا نہیں فرمایا پترہ جو پتر جوان ہون پہ اما دیا صدرہ جوان ہوں دیا نہیں فرمایا اکبر بیٹا ساری کائنات پتر ہی پہ اما دے جنازے چک دینے پر جے کدے باپ نو پتر دا جنازہ چکنا پہ جائے نا باپ جھوندہ مر جاندہ ہی فرمایا اکبر پترہ میں سارے دیا لاشاں چک لے جانے میں تو تیری لاش نہیں چکی جانی اکبر میرے کو امتحان نہ لوی تینوں نہیں جان دینا میرے بھات تلہ چلا جامی ہاتھ جوڑ کے رکھی تھی بابا اپنے بھی گئے تھے بگانے بھی گئے کل دا تاریخ دا کدھر اے نہ لکھے حسین نے کربلا جو لوگاں دے پتر مروا دیتے اپنے دیواری آئی تے سینے لگا کے رکھے عرض کی تھی بابا جا لین دیو قیامت دا دن آیا تے قاسم نے پسلیاں ٹوٹیاں وکھانیاں نے عباس نے بازو کٹے وکھانے نے نکھے جے اصغر نے حلق دا تیر وکھانے تے زین العابدین نے زنجیر وکھانے نے تے میں کی وکھاواں گا بابا منو بھی تے جان دیو نا سینے لگا کے فرمات کی میں جان دیواں تینوں ویکھن نہ یاد ہوتا ہے تیری تصویر مصطفیٰ ورگی تیری صورت مصطفیٰ ورگی تو شبیہ مصطفیٰ ہیں میں تینوں نہیں جان دینا اکبر روئے نا فرمایا چل پتر رو نا انج کر لینے کہ تو پتر تے میرا ہے نا پر تینوں پالیا تیری پھپھو زینب نے میں
فرمایا جدو تو میری گود وچ پہلے دن آیا سے نا تے زینب جھولی پھیلا کے آئی تے کہن لگی بھتیجی آن تے پینا پینا کلو کچھ لیندیاں نے تے میں کہا زینب مانگ کی مانگنی ہے تے زینب نے گودی پھیلا کے آکھیا سی کچھ دینا ہی تے میں نو اکبر دے دے تے میں تینوں پہلے دن گودی پھوپھی چ رکھیا پتر تے میرا پر پالیا زینب نے جا پتر جے پھوپھو اجازت دے دیا تے میں بھی دے دے مانگا شہزادہ اکبر ٹوڑے ٹوڑے پھوپھو زینب دے خیمے چاہے تے زینب نے دو چھوٹیاں لاشاں رکھیاں نے کدے آن دا منہ چم دی کدے محمد دا منہ چم دی تے نالے منہ چم کے فرما دیا بے اٹھو جاندی واری امی کہہ جاؤ اٹھو جاندی واری ماں دے سینے لگ جاؤ نوجوانوں جڑے ویلے شہزادہ اکبر خیمے دے اندر آئے سیدہ زینب اٹھ کے سینے دے نام لگایا فرما دیا اکبر کدھر آیا ہے عرض کی تھی پھوپھی اماں سخیاں دی بیٹی سخیاں دی دوتری سخیاں دی بین ہے آن بھی سخیاں ہیں تیرے دروازے منگتے خالی کدے نہیں گئے سیدہ سوالی بن گیا ہوں سینے لگا کے فرمان لگیاں اکبر پتراؤ پھوپھو کلوں پانی نہ مگی تے میرے کل پانی کوئی نہیں اج کھانا نہ مگی کھانا کوئی نہیں بے جان منگے گا دے دے واگی عرض کی تھی پھوپھی اماں میں جان لین نہیں آیا میں تے جان دین تھی اجازت لین آیا سیدہ زینب غش کھاؤں کے زمین تے ڈگ پئیاں شہزادے نے قدم چم چم کے پھوپھو نو جگایا امام علی مقام بھی خیمے دے اندر آ گئے اٹھ کے متھا چم کے فرمان لگیاں اکبر پترا پھوپھو مر جائے گی وے پترا جان دیاں کھلا نہ کری حضرت علی شہزادہ اکبر خیمے دے نکر جب بیٹھے رون لگ پئی سیدہ قریب آ کے فرما دیا پھوپھو دیے جانے رونا کیوں ہے عرض کی تھی پھوپھی اماں مدینے کہندے سو اکبر میں نو پترا نال بھی پیارا ہے کربلا آیا کے مکر گیاں فرما دیا جدیاں گلاں کیوں کرنے کہن لگے پھوپھی اماں شہید کرا لینے نو میں اجازت دیا جائے نوجوانوں پھوپھو نے سینے لگا کے فرمائے جدیاں گلہ نہ کر جا بھی اکبر پتراؤ میں تینوں نانے دے سپرد کر نہیں آئی اجازت ملی میرے امام پتنوں خیمے چلے آئی پتنوں حوران دا دولا بنایا آج ماما سویرے پترانوں تیار کر دیا نے تیار کر کے کہہ دیا جا امینو وخا کیا جا دادی امینو وخا کیا جا ابنو وخا کیا شاہ جی کیڑا حوصلہ حسین دا پتر موت لے تیار کر کے فرمایا اکبر پترا جزا جاندی وری امینو وخا کے شہزادہ اکبر ام لالا دے خیمے دے اندر آئی ام لالا ماں نے سینے لگا کے فرمایا اکبر کدھر آیا عرض کی تھی اماں جی بولیا چلیا معاف کریا جائیں اماں جی اکبر ٹر چلیا جائیں اوے پتر جاؤ ماما کہہ دیا خیری جاویں خیری آویں ماما کہہ دیا لمبی حیاتی آویں پتر ٹر دے ماما کہہ دیا ربا جاندے دی کانڈ وکھائی آیاں دے دا چہرہ وکھا دیویں اس ماں دا حوصلہ بیخ اکبر جوان ٹریا ماں زندگی دی دعا نہیں دیتی ماں نے اے نہیں اکھیا خری جاویں خری آویں امی نے اکھیا وے اکبر میریاں لاجاں رکھ کے ہونیاں نے عرض کی تھی اماں لاجاں کے میں رکھی دیاں نے فرما دیا نے عباس نے اپنی ماں ام البنین دی لاج رکھی آؤ اصغر نے اپنی ماں دی لاج رکھی آؤ اکبر میرے پتر اپنی ماں دی لاج رکھ کے آنائی ابھی لاجاں کی میں رکھی دیاں نے فرما دیا جدو لاش خیمے چھے آوے ایک بھی تیر کھانڈتے نہ آوے دے بچیا سارے سینے دے کھا کے آنے نہیں دے پترا جدو تیر وجن ہائے نہ کری وے ماں دی لاج رکھ کے آنی آؤ اکبر نے ماں جفا مارے آؤ عرض کی تھی اماں جو تیری انجل لاج رکھ کے آواں گا قیامت تک ماما تیرے تے ناز کرن گیاں پتر میرے تے ناز میرے امام ہائے گرامی قدر حضرات ان امام دی عظمت تو صدقے جاواں امام قاسم دی امی ام فروا
جدو مدینے شاہ جی آئیاں نا تے ساری زندگی چھاویں نہیں بیٹھی ہوئے. مدینے دے لوگا پوچھنا شہزادی یہ کون ہے تسی چھاویں کیوں نہیں بیٹھ دیا؟ تو پوالوے کے فرما دیا میں نے میرا قاسم یاد آؤندا ہے. ٹھنڈا پانی کا دے سامنے آنا تھی امام زین العابدین نے رو پہنا. پوچھنا رو دے کیوں؟ فرمانا ابو یاد آؤندے نے. میری ملت دے نوجوانوں نہ ماما نے کڑے شیر پال کے قربان کے تھے. میرے امام نے اکبر نے ٹوریا تے کڑتے تھپکی دے کے فرمایا علی دا پتر ہیں اسی یاد جت کے آنے آتے یا شہید ہو کے آنے آتے. درمیان چاہتے کسی واپس نہیں آئے. شہزادے نے ٹوریا نا تے شہزادے بل بیک کے نا تے ابن سعد بول کے کہہ لگا انہوں تیر مارو. کوئی تیر نہ مارے. انہیں پھر آکھیا تیر مارو. کوئی تیر نہ مارے. شاہ جی انہیں تیسری باری آکھیا تیر مارو. کسے تیر نہ اٹھایا تے کہنا مار دے کیوں نہیں. تے سارے یزیدی بول کے کہنے لگے لانتیا کنوں ماری محمد نظری پہ آؤں دے نے. او ویخ محمد دی تصویر سرکار دی صورت نظر آ رہی. ایڈا سونا علی دا لال آیا رج کے ویختے لین دے. شہزادے ویکھا کوئی نہیں آیا. شہزادے علی اکبر نے جڑے ویلے یزیدیاں دے حملہ کر دیتا ہوں گاجر مولی فصل وانگ کٹ دے لگے جا رہے. یزیدیاں دے سر انجی اڑ دینے جی میں خزاؤں چھ درختان دے پتے اڑ دینے. ابن سعود نے پوچھے کون ہے؟ شمر کہن لگا علی دا پتر آئے دا نام بھی علی ہے. ابن سعود لباں چھ جملہ نکلے کہن لگا من نہیں پوے گا شیران دے پتر شیریوں دے شیران دے پتر شیریوں دے نے. نوجوانو شہزادے اکبر نے جدا حملہ کیتا کربلا دی ریت طوفان اٹھیا کچھ بھی نظری نہ آیا وے ماں دا کلیجہ کھمب گیا. کہن لگی اللہ جی پالا دیکھے جے میرا اکبر کتے گیا ہے. امام حسین نے فرمایا میں لیلہ صبر کر. فرمایا آو بیخ جدر یزیدی دوڑ دے پہ جان دینے پیچھے تیرا ہی شیر لگائے. نوجوانے کرنے زہوں مارے آئے. اکبر دے سینے چھے دل دے مقاؤں تے لگے آئے تے دل بھی جو پار گزر گیا. شہزادے دیاں کھا گیا اندھیرا چھایا. عرض کی تھی ادرک نہیں یا ابتاں ابا جی میں نو پھڑیا جائیں. نوجوانوں میرے امام روندے کربلا والا دوڑے. فرمایا اکبر جے جائیں تیرا بابا پیاں دائی. میرے امام کدے دائیں دوڑ دے کدے بائیں دوڑ دے. یزیدی پوچھ دینے پتر سامنے پیا تڑپ دائیں حسین دائیں بائیں کیوں جانا ہے؟ فرمایا ظالمہ پتر رکھان دا نور دینے او پتر ٹر جان کھانا بھی نہیں ہو جاندیاں نے. امام نے پتر دا سر چکے گودی چے رکھے آئے. عرض کی تھی بابا ذرا سینے چو نیزہ کھڑے آ جائے میں یزیدی گھر کوئی نہیں جانا دینا. میرے امام نے نیزہ کھچے خون دفع بارا نکلے آؤ. اکبر نے آخری ہچکی لئی. عرض کی تھی بابا سینے لایا جائے. میرے امام نے گھٹ کے اکبر نے سینے نال لایا. اکبر ایڈے درد نال رہے. فرمایا اکبر رونا کیوں ہے؟ پھپھونوں ملنے خیمے جلے چلا سکینہ نو ملنے خیمے جلے چلا امینوں ملنے خیمے جلے چلا. عرض کی تھی بابا میں کسے نو نہیں ملنا. فرمایا اکبر رونا کیوں ہے؟ عرض کی تھی بابا میں رونا میرا ابو کھلا رہ گیا. دکھو میرا ابو کھلا رہ گیا جائیں. ہورا دیاں بھی چیخاں نکل گئیاں. اکبر نے آخری ہچکی لئی تے روح پرواد کر گئی. میرے امام اکبر دی لاش نو چکے خیمے بل جا رہے. نالے فرما دینے جنہ دکھاوے تے دل بر راضی تے سکھیاں نہ تھی بارے دکھ قبول محمد بخشا تے راضی رہن پیارے. ہاتھ اٹھا کے کرو دعاواں تے اللہ پاک نے آرے. جوان پتر کسے دا لوکو اللہ پاک نہ مارے. میرے امام اکبر دی لاش لیا کے جدو خیمے چ رکھی نا تے ماں کے سینے تے لیٹ گئی. انج لگدا سی جویں اکبر پوچھ رہے نے اما دس لاج رکھی ہے کہ نہیں رکھی.
تے मां मत्था चुम के कहंदियां ने लै वे पुत्रा हवाले रब दे, मैं राजी तेरे ते होई, विच दरबार नबी सरवर दे लाज मेरी रखी होई। गिरामी कदर ज़ैनब आके लेट के फरमा दिया अकबर अकबर वे अकबर। आवाज ना आई तो रो के फरमा दिया फुफो दिए जाने अगे एक बार बुलांदी सन 3 बार बोलदा सा, हुण फुफो बुलांदी है बोलदा क्यों नहीं। गिरामी कदर इमाम आली मुकाम उस वेले खैमे चुपार तशरीफ लिया ते आपने मदीने वाल वेख के झोली झाड़ी, फरमाया इन्नल तैयार हसबा यौमन इला अर्दिल हरम बल्लिग सलामी रौज़तन फीहा नबियुल मुहतरम। फरमाया हवाए जे तेरा मदीने वाल गुजर होवे, मेरे नाना नु मेरा सलाम कह के आखी नाना वादे पूरे हो गए, तो मेरे तो एक पुत्र वारे सी मैं तेरे तो सारे पुत्र ही वार देते।